ویلز دا تے لندن دا فاصلہ 200 کلومیٹر اے تقریباً۔ تے اوتھوں جیہڑا نا بس آئی اے تے خالی آئی اے بس۔ تسی ویکھ لو، ایہناں کول بساں ہے نیں، سیٹاں ہے نیں، بندے کوئی نئیں۔ تے اوہ بندے جیہڑے پاکستان چ آہندے نیں بچے دو ہی اچھے، ایہناں نے وی پہلاں ایہہ نعرہ لایا سی کہ بچے نئیں اچھے۔ ہن ایہناں کول بندے ہی نئیں رہے، بابے رہ گئے نیں، مائیاں رہ گئے نیں، بڈھے۔ تے بچیاں نالوں وڈی نعمت کوئی نئیں۔ جیہڑا بندہ وی بچیاں دے خلاف اے، انسان دا بچہ دنیا چ سب توں پیارا بچہ اے، سب توں پیاری چیز انسان دا بچہ اے۔ بچے 10 اچھے، بچے 15 اچھے، بچے جنے اللہ دیوے اونے اچھے نیں۔ تے جیہڑی قوم کول بچے ہون گے، اوہی دنیا تے حکومت کرے گی۔ تے لہٰذا ایہہ بالکل پراپوگنڈے چ نہ آؤ کہ بچے دو ہی اچھے۔ محنت کرو، اپنے وسائل ودھاؤ، جنے بچے اللہ دیوے سب نوں پالو، سب نوں تعلیم تربیت اپنی ماں بولی چ دیو۔ جے نہ تسی دنیا دی پہلے نمبر دی قوم بنے تے مینوں کہہ لینا جو مرضی۔